جس نے سانو انسان بنایا، مسلمان بنایا، پھر اس غیر گزرے دور کے اندر جمعہ المبارک کی مبارک حاضری واسطے اپنے گھر کے اندر جمع فرمایا۔ دعا کرو اللہ پاک سارے سبنا دی حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور۔ حضرات، ہر انسان کو اپنی اولاد بڑی پیاری ہوتی ہے۔ ہر بندہ اپنی اولاد نال بڑی محبت کرتا ہے، بڑا پیار کرتا ہے، مگر اپنی اولاد تو بڑھ کے بھی بندہ اگر پیار کرتا ہے تو اپنی اولاد دی اولاد نال پیار کرتا ہے، اپنے پوتے پوتیاں نال پیار کرتا ہے، اپنے نواسے نواسیاں نال پیار کرتا ہے۔ اونی محبت بندے نو اپنی اولاد نال نہیں ہوتی جنی اپنی اولاد دی اولاد نال محبت ہے، جنی نواسے نواسیاں نال محبت ہے۔ اسی طرح اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر علیہ السلام کو بھی اولاد والی نعمت نال نوازیا۔ آپ علیہ السلام اللہ تعالیٰ نے 3 بیٹے اور 4 بیٹیاں عطا کی تھیں۔ 3 بیٹے میرے پیغمبر دے 55 دے اندر ہی فوت ہو گئے اور بیٹیاں جوان ہوئی نے۔ آپ نے انہوں نے شادی کی ہے، نکاح کی، پھر اللہ تعالیٰ نے آپ کی بیٹیاں نو اولاد دی نعمت نال نوازے۔ لیکن میرے محبوب پیغمبر علیہ السلام کی جڑی سب تو چھوٹی لاڈلی صاحبزادی آپ کی بیٹی، آپ کی لگتے جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اللہ تعالیٰ نے اولاد عطا کی تھی، بیٹا حسن تے حسین عطا کی تھی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے جنی محبت حسن رضی اللہ تعالی عنہ دے نالے، جنی محبت حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نالے، اینی میرے نبی نے محبت کسی اور نواسے نواسی نال نہیں۔ ویسے میرے نبی نے سارے نواسیاں نال آپ نے محبت کی تھی، پیار کیتا ہے، لیکن جو محبت جو پیار حسن تے حسین رضی اللہ عنہما کی عظمت اندر انہاں دی حصے اندر جو آیا ہے، جو عظمت اور شان جو اللہ کے رسول نے بیان کی ہے بہت زیادہ ہے۔ آج کے جمعہ المبارک کے اندر میں حضرت حسن اور حضرت حسین رضی اللہ عنہما انہاں دونوں دی انشاءاللہ عظمت اور شان بیان کرانگا۔ انہاں دی عظمت اور شان کے اندر سب تو پہلی بات ہے صحابیات دا اللہ نے شرف عطا کیتا ہی کیتا ہے، نال اللہ پاک نے اہل بیت دا ہون دا اے بھی شرف عطا کیتا ہے، اور آل رسول ہون دا بھی اللہ تعالیٰ نے شرف عطا کیتا ہے۔ میری دعا ہے کہ اللہ پاک میں حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ جو سنیے جو سنائیے جو بھی سانو حضرت حسن حسین دی سیرت وچوں اسباق سی اللہ دے اوپر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک نازل والا اللہ تا قرآن اعلان کرتا ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ فرماتے ہیں اے کائنات کے لوگو، بے شک میں رب نے ارادہ کر لیا ہے، میں رب نے فیصلہ کر لیا ہے کہ میں اہل بیت نو ساری نجاست دور کر دیا، اہل بیت تو گندگی نو دور کر دیا، اہل بیت نو ناپاکی کو دور کر دیا۔ اللہ تعالیٰ نے ایک ارادہ فرما لیا ہے، اللہ پاک نے فیصلہ فرما لیا ہے کہ میں اہل بیت کو پلیتی نو دور کر دیا، اہل بیت کو نجاست دور کر دیا، اہل بیت کو کمیاں کوتاہیاں نو غلطیاں نو میں دور کر دیا۔ اللہ کہ اللہ فرماندے نے فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، میں بالکل اہل بیت نو پاک صاف کرنا
جانا وا ہر قسم دی غلطی کولوں ہر قسم دی جناب کمی کوتاہی کولوں اللہ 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 تعالیٰ نے فیصلہ کر لیا ہے میں انہاں گناہاں تو بری کرنا ہے انہاں گناہاں تو بچا کے رکھنا ہے شام کوٹیا اے جڑی سورت اے سورہ احزاب آیت نمبر 33 ہے گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لویں سادہ لفظاں دے اندر اندا ترجمہ انج کر دیا اس آیت دا سادہ لفظاں دے اندر ترجمہ ہے اللہ تعالیٰ نے مینوں حکم دیتا ہے گناہ دے قریب نہیں جانا اللہ نے خطیبہ نو حکم دیتا ہے گناہ دے قریب نہیں جانا اللہ نے حافظہ تے قاریاں نو حکم دیتا ہے گناہ دے قریب نہیں جانا اللہ نے عام لوگوں نو حکم دیتا ہے گناہ دے قریب نہیں جانا اللہ نے امیراں غریباں نو حکم دیتا ہے گناہ دے قریب نہیں جانا جدوں میرے نبی دے اہل بیت دیاں واریاں آقا دے گھر والیاں دیاں واریاں آئیاں جدوں حسنین کریمین دیاں واریاں آئیاں نے اللہ نے پھر حسنین کریمین نو حکم نہیں دیتا بلکہ اللہ نے گناہ نو حکم دیتا ہے تو نبی دے اہل بیت دے قریب بھی نہیں جانا تو اہل بیت دے قریب نہیں جانا تو نبی دے گھر والیاں دے قریب نہیں جانا اور جدو میریاں تیریاں واریاں ادو اللہ نے سانو حکم دیتا ہے کہ تسی گناہاں دے قریب نہیں جانا گناہ دے نیڑے بھی نہیں جانا جدو اہل بیت دیاں واریاں آئیاں نبی دے گھر والیاں دیاں واریاں آئیاں جدو حسنین کریمین دیاں واریاں آئیاں ادو اللہ نے گناہ نو حکم دیتا ہے تو اہل بیت دے قریب نہیں جانا حسنین کریمین دے قریب نہیں جانا میرے محترم بھائیو اس ایت کریمہ دے اندر دو چیزاں ثابت ہو گئیاں نے دو چیزاں پہلے نمبر پہ چیز ثابت ہوئی ہے حسنین کریمین حضرت حسن تے حضرت حسین نو اہل علم نے حسنین بولے آئے حسنین کریمین بولے آئے اللہ اللہ پہلی چیز ایت کریمہ تو ثابت ہوندی ہے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما اہل بیت اندر شامل نے اہل بیت اندر نبی پاک کے گھر والیاں دے اندر شامل ہے اللہ اللہ تے دوسری جناب اس بات کا پتہ چلتا ہے اللہ تعالیٰ نے نبی پاک کے اہل بیت کو گناہاں تو پاک کر چھڑیا ہے گناہاں کو صاف کر چھڑیا ہے تطہیر والی اللہ نے چادر عطا فرما چھڑیے آؤ ذرا توجہ کریا جے غور کریا جے میرے محترم بھائیو کون حضرت حسن تے کون حضرت حسین رضی اللہ عنہما مسند احمد کی روایت حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو میرے گھر دے اندر اللہ نے بیٹا حسن پیدا فرمایا ہے اللہ نے میں نے بیٹا حسن عطا کیتا ہے تے نبی پاک نے انج کر کے خبر پہنچی ہے آپ نے اطلاع دی گئی نبی پاک تشریف لے آئے آگے مبارک بات دی ہے تے فرماندے نے پیارے علی اس بچے دا نام کی رکھے آئی مسند احمد کی روایت حضرت علی فرماندے نے سونیا میں دا نام حرب رکھے آئے کی رکھے ہے بولو تھوڑے تھوڑے منہ کھولو کی رکھے ہے حرب رکھے آئے حرب رکھے آئے میرے آقا فرماندے نے سنیا جے بیان نال آپ فرماندے نے علی پیارے اللہ تعالیٰ نے جبریل دے ذریعے مینوں اے حکم دیتا ہے سونیا ایندا نام حرب نہیں بلکہ حسن رکھنا ہے مینوں اللہ نے حکم دے چھڑیا ہے میرے سونے نبی نے سیدنا حسن دا نام آپ رکھے آئے اللہ اللہ سیدنا حضرت حسن میرے محترم بھائیو سن 3 ہجری دے اندر 15 رمضان نو پیدا ہوئے نے توجہ کریا جے غور کریا جے اور اس تو بعد حضرت حسین 1 سال بعد پیدا ہوئے حضرت حسین حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ تو 1 سال چھوٹے نے حسن بڑے بھائی نے حسین چھوٹے بھائی نے تے جدو حضرت حسین پیدا ہوئے میرے آقا تشریف لے کر کے آئے فرمایا پیارے علی اس بچے دا نام کی
رکھیا ہے۔ فرمایا سونیا میں دا نام حرب رکھیا ہے۔ آپ فرماندے نے حرب نہیں میں دا نام حسین رکھ چھڑیا ہے۔ حضرات محترم حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما اے میرے نبی دیو نواسے نے، اے او عظیم شخصیات نے جنہ دے نام رکھے نے محمد رسول اللہ نے رکھے نے۔ میرے آقا نے آپ نام رکھے نے، چن کے نام رکھے نے، سونے نام رکھے نے۔ میرا ایمان ہے، میرا یقین ہے، میرا نبی اپنی ناتی نال بولدا نہیں بولدا۔ اللہ اللہ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ میرا نبی بولدا ہے، اللہ دے حکم نال بولدا ہے، اللہ دے آرڈر نال بولدا ہے۔ پھر مننا پائے گا حسن نام میرے نبی نے رکھیا ہے، اللہ دے حکم نال رکھیا ہے۔ حسین نام رکھیا ہے، میرے نبی نے اللہ دے حکم نال رکھیا ہے، اپنی مرضی نال نہیں۔ اللہ کی مرضی نال انہاں بچیاں دے نام رکھے نے، انہاں شہزادیاں دے نام رکھے نے۔ اوے ایتھے گل نہیں مک جاندی، گل سنیا دے دھیان نال۔ میرے نبی نے حسن نو بھی گڑتی آپ دیتی ہے، حسین نو بھی گڑتی آپ دیتی ہے۔ میرے نبی نے حسن نو بھی گڑتی آپ دیتی ہے، حسین نو بھی گڑتی آپ دیتی ہے۔ لوگ کہندے نے گڑتی دا بندے تے اثر ہوندا ہے، گڑتی دا بندے تے اثر ہوندا ہے۔ جن نے گڑتی دیتی ہے ہوندیاں عادتاں بندے چا جاندیاں نے۔ اوے صحابہ کہندے ہوندے سن حسن دے اندر عادتاں نے، اندے نانے محمد دیاں عادتاں نے صلی اللہ علیہ وسلم۔ حسین اندر عادتاں نے، اندے نانے محمد والیاں عادتاں نے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ توجہ کریا جے، غور کریا جے۔ میرے نبی نے گڑتی بھی آپ دی تھی، میرے نبی نے نام بھی آپ رکھیا ہے۔ اور آج کسے بچے نو گڑتی اوندا چاچا دیندا ہے، اوندا دادا دیندا ہے۔ آج کسے بچے نو گڑتی اوندا باپ دیندا ہے، کوئی رشتہ دار دیندا ہے۔ حسنین گریمین دی عظمت و شان تو قربان جاواں، اور انہاں دی عظمت ویکھو کتنی بلند ہے۔ انہاں دا نام رکھیا میرے مصطفیٰ نے، انہاں نو گڑتی دیتی ہے تے میرے مصطفیٰ نے گڑتی دیتی ہے۔ اللہ اللہ یہ اگلی گل سنیا جے، میرے نبی نے حضرات محترم انہاں دا عقیقہ بھی آپ کیتا ہے، حسن تے حسین دا رضی اللہ تعالیٰ عنہما۔ انہاں دا عقیقہ بھی آپ کیتا ہے، انہاں دے کان دے اندر اذان بھی میرے آقا نے آپ آکھی ہے۔ حضرات محترم سیرت دیاں کتاباں دا میں مطالعہ کیتا ہے، سب تو پہلے زندگی دے اندر میرے نبی نے اذان آکھی ہے، حسن دے کان اندر آکھی ہے۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اللہ میرے نبی نے زندگی دے اندر پہلی مرتبہ اذان آکھی ہے، حضرت حسن دے کان دے اندر آکھی ہے۔ دوجی مرتبہ اذان آکھی ہے، حضرت حسین دے کان دے اندر آکھی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، توجہ کریا جے، غور کریا جے۔ گڑتی بھی میرے پیغمبر نے آپ دیتی، اذان بھی میرے پیغمبر نے آپ کہی ہے، نام بھی میرے پیغمبر نے آپ رکھی ہے، عقیقہ بھی آپ کیتا ہے۔ حسن پیدا ہوئے تو مینڈے ذبح کیتے، حسین پیدا ہوئے تو مینڈے ذبح کیتے۔ شام کوٹیو مینوں تانوں سب تے پیغام پیا ملدا ہے، اگر اللہ بیٹا دے تے دو جاناں قربان کرنیاں نے، اگر اللہ بیٹی دے ایک جان قربان کرنی ہے۔ ایک جناب بکری یا بکرا ذبح کر سکتے ہو، اگر اللہ نے بیٹی دی ہے ایک چھترا یا چھتری ذبح کر سکتے ہو۔ اللہ اللہ چھوٹے جانور جناب بیل وچوں اور گائے وچوں اونٹ وچوں عقیقہ نہیں دے ہوندا۔ کئی لوگ قربانی دے موقع پہ جناب قربانی دا حصہ رکھ لیندے نے تے نال بچیاں دا عقیقہ رکھ لیندے نے۔ ایندا قرآن و سنت تو کوئی ثبوت نہیں، اے بالکل غلط کام ہے، نبی پاک کی سنت نہیں۔ بیٹی پیدا ہوئی ہے، ایک جان ایک بکرا ایک دمبا یا ایک چھترا کرو۔ اگر بیٹا پیدا ہے دو دمبے دو چھترے دو بکرے دو جانا قربان کرو۔ اللہ اللہ ایک ہی ہویا، دو تینہ بچیاں دا کٹھا ہی کر دیتا، اونٹ کر دیتا
اللہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہا دے بھائی عبد الرحمان دے گھر دے اندر بیٹا پیدا ہویا ہے محلے دی عورت آئی ہے آ کے کہنی عائشہ اللہ نے تینوں بھتیجا دیتا ہے تو انج کری اپنے بھتیجے دے عقیقے دے موقع تے اونٹ ذبح کری اونٹ نظر کری ماں فرماندی نے معاذ اللہ میں نبی پاک کی سنت کی عمل کراں گی سنت کی مخالفت نہیں کراں گی کیونکہ میرے نبی نے عقیقے تے اونٹ نہیں کیتا لہذا میں اونٹ نہیں کراں گی میں دو جاننا قربان کراں گی دو بکرے دو چھترے ذبح کراں گی اللہ اللہ توجہ کریا جے غور کریا جے بعد روایات اندر میں پڑھیا ہے نبی پاک نے حضرت حسن تے حسین دی جڑی جنگ اتاری گئی ہے انہاں والا دے بدلے دے برابر چاندی صدقہ کیتی ہے چاندی صدقہ کیتی ہے چاندی صدقہ کرنی چاہیے اللہ اللہ ستویں دن عقیقہ کرنا چاہیے آپ نے حسن دا بھی عقیقہ ستویں دن کیتا حسین دا بھی عقیقہ ستویں دن کیتا توجہ کریا جے غور کریا جے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے ننواسیاں دام کیتا کردے سن نظر پد دام کیتا کردے اج ساڈیاں ماواں بہناں بچیاں دے جناب چہرے تے سنویں دا نشان بنا دیندیاں نے کوئی ٹکا لا دیندیاں نے کہندیاں نے بچے نوں نظر پد نہیں ہوندی اوے اے شرکیہ کام ہے اے جہالت والا کام ہے اے اسلامی طریقہ نہیں جے اے میرے نبی دی سنت نہیں جے میرے نبی دی سنت بھی ہے مسند احمد کی روایت بخاری کے اندر بھی موجود ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک دم کیتا کرتے او ایذ بکلمات اللہ التامہ ومن کل شیطان ہامہ ومن کل عین لامہ اپنے بچیاں نے پڑھ کے دام کریا کرو اس بچے نو جلدی نال نظر ہو جاندی ہے جڑا آئے دن بیمار رہندا ہے ہر روز میں دام کریا کرو جڑا دم میرے نبی حسن نو کردے سن حسین نو کردے سن آقا فرماندے نے اے کائنات دے لوگو اے او دم ہے بابا جی ابراہیم علیہ السلام اسماعیل تے اسحاق نو دم کیتا کردے سن او دم میں اپنے حسن حسین نو کرنا وا اللہ اللہ لہذا بچیاں نو دم کرنا چاہیے بچیاں نو دام کرنا چاہیے بچہ رو رہا ہے دام کرو یہ نہیں موبائل لا دیتا ہے ایسا پتر تے بچہ موبائل میں کے چپ کر جاتا ہے حضرات محترم دام والی سنت پڑھاؤ میرے پیغمبر نے بچیاں نو دام کیتا ہے دام کرنا بھی جائز ہے دام کروانا بھی جائز ہے اللہ اللہ توجہ کریا جے غور کریا جے آؤ نا میرے محترم بھائیو کون حضرت حسن تے کون حسین ایک دن میرے آقا اپنی بیٹی فاطمہ دے گھر دے اندر گئے فرماندے نے فاطمہ حسن کتے وے حسین کتے نے میں انہوں ملنا ہے میرا دل اداس چہرہ پہ آئے سیدہ فاطمہ فرماندیاں نے ابو جی حضرت حسن تے حضرت حسین شہزادے اپنے ابو نال باہر گئے ہوئے نے پانی لین واسطے میرے آقا پیچھے چلے گئے نے آپ نے کی ویکھیا ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ خوہ تو پانی میں پاتے نے تے پرے دھوپ دے اندر حضرت حسن کھیل دے پے نے حضرت حسین کھیل دے پے نے رضی اللہ تعالیٰ عنہما آقا فرماتے نے پیارے علی تو پانی بھرنا پہ آئے تے میرے شہزادے دھوپے کھیل دے پے نے انج کرنا انہاں نوں جلدی کر لے جا کتے انہاں نوں دھوپ نہ لگ جائے کتے انہاں نوں دھوپ نہ لگ جائے کتے انہاں نوں گرمی نہ لگ جائے اللہ کنا پیار ہے میرے نبی نو کنی محبت ہے میرے نبی نو اللہ اللہ توجہ کریا جے غور کریا جے میں انج کہہ دیاں نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا
ਜ਼ਾਹਰਾ ਦੇ ਲਾਡਿਆਂ ਨੂੰ ਜਨਸ਼ੀ ਸ਼ਹਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਜ਼ਾਹਰਾ ਦੇ ਲਾਡਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤੀ ਸ਼ਹਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਜੰਨਤੀ ਸ਼ਹਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਚੁੰਮ ਚੁੰਮ ਸੀਨੇ ਲਾਉਂਦਾ ਰਾਜ਼ੀ ਮੈਂ دیਵਾਨਾ ਹੁੰਦਾ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾ ਹੁੰਦਾ ਨਬੀ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਹੁੰਦਾ ਵਕਤ ਸੁਹਾਨਾ ਹੁੰਦਾ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦਾ ਸਾਹਮਣੇ ਨਾ ਹੁੰਦਾ मेरे करीम आका हसन नाल भी बड़ा प्यार करते सन हुसैन नाल भी बड़ा प्यार करते सन यारा हसन नाल मैनू भी प्यार करना चाहिए हुसैन नाल मैनू भी प्यार करना चाहिए और कहानी वंड ना करया कर सिर्फ जनाब तो हजरत हुसैन की सीरत बयान करे उनका ही नाम लवे उसकी अजमत शान जनाब बयान करे कि हसन की बयान ना करे ये ना इंसाफी है ना इंसाफी ना करया कर एक वीर नूं तू बड़ा ही मनना है एक नूं मनदा कोई नहीं एक दी शहादत दा जनाब अल्लाह दा प्रचार करना है एक दी शहादत बयान करना है दूजे दी शहादत बयान क्यों नहीं करना है और जिन्ना शान हुसैन दा है इन्नी शान हसन दा है जिन्ना शान हसन दा है इन्ना शान हुसैन दा है अल्लाह अल्लाह हसन मेरी सज्जी आंखे हुसैन मेरी खब्बी आंखे और जिन्ना मैं प्यार हुसैन नाल करना वा उन्ना प्यार हसन नाल भी करना वा सोनिया तू भी बराबर दा प्यार करया कर कहानी वंड ना करया कर मंदा ना मेरे हसन नूं बोलिया कर रज़ी अल्लाह तआला नु तवज्जो करया जे गौर करया जे एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम घरों बाहर निकले ने हजरत अबू हुरैरा सदीक दे रावी ने ये मुस्तदरक हाकम की रिवायत है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत हुसैन नु और हजरत हसन नु अपने कंधे ते बिठाया सज्जे कंधे ते हसन बैठे ने खब्बे कंधे ते हुसैन बैठे ने ते नबी पाक चलते जा रहे ने मदीने दा बाजार अल्लाह तानू मक्का भी विखाए मदीना भी बसाए नबी पाक मदीने दे बाजार च जा रहे ने एक बंदा खड़ा ते वेख के पता की कहंदा यार देखो नबी पाक कितनी मुहब्बत है हसन नाल कितनी मुहब्बत है हुसैन नाल कितनी मुहब्बत है नबी पाक ने कंधियां ते उठाया भी होया है ते नाले मेरे नबी इन्हां नूं बोसा दे रहे ने कदी हसन नूं चुमदे ने कदी हुसैन नूं चुमदे ने अल्लाह अल्लाह ते जदे इस बंदे ने मंजर देखिया कहंदा की ये नबी पाक नूं कितनी मुहब्बत इन्हां नाल कितना प्यार इन्हां दे नाल ते मेरे आका फरमांदे ने हाँ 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 मैनू बड़ी मुहब्बत है इन्हां नाल बड़ा प्यार है ते आप फरमांदे ने सुन लो कायनात दे लोगो मन अहब्बुहुमा फकद अहब्बनी व मन अबगदहुमा फकद अबगदनी आप फरमांदे ने जेड़ा इन्हां दोवां नाल मुहब्बत करदा है ओ इवें है जिवें मैं मुहम्मद नाल मुहब्बत करदा है जेड़ा इन्हां दोवां नाल प्यार करदा है ओ इवें ही जिवें मैं मुहम्मद नाल प्यार करदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने व मन अबगदहुमा फकद अबगदनी जिन्ने इन्हां दोवां नाल बुग़्ज़ रखिया उन्हें मैं मुहम्मद नाल बुग़्ज़ रखिया सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्ने इन्हां दे बारे दिल अंदर कुदूरत रखी नफरत रखी फरमाया उन्हें इन्हां दे बारे नहीं बल्कि मैं मुहम्मद दे बारे नफरत रखी इन्ना प्यार मेरे नबी नू हजरत हसन नाल ते हजरत हुसैन नाल रज़ी अल्लाह तआला अन्हुमा तवज्जो करया जे गौर करया जे ए ते रिवायत तुहानू मुस्तदरक हाकिम दी सुनाई है आओ जामी तिरमिज़ी सुना दिया हजरत उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं अपने घरों इंज करके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल गया किसी काम दी गर्द नाल ते नबी पाक सल्लल्लाहु अलैहि
وسلم گھروں باہر تشریف لے آئے نے آپ نے اوپر چادر مبارک لئی ہوئی ہے تے انج کر کے میں اپنی ضرورت دے تحت جیڑی گل بات کرنی سی نبی پاک نال گل بات کر لئی تے میں جان لگا واں تے میں کیا سونیا انج لگدا ہے جویں تہاڈی چادر مبارک دے نیچے کوئی چیز ہے جویں چادر دے نیچے تسی کوئی چیز چھپائی ہوئی ہے میرے آقا بولے نہیں آپ نے انج کر کے چادر دے پلو پیچھا ہٹائے نے چادر کھول دیتی ہے حضرت اسامہ بن زید فرماندے نے لوگو میں اپنی آنکھاں نال ویکھیا سجے طرف میرے نبی نے حضرت حسن نو اٹھایا ہے کبھی طرف حضرت حسین نو اٹھایا ہے آپ فرماندے نے اسامہ اے میرے بیٹے نے تے میری بیٹی دے بیٹے نے پہلے فرمایا اے میرے بیٹے نے پھر فرمایا اے میری بیٹی دے بیٹے نے تے آقا علیہ الصلوۃ والسلام پتہ کی فرماندے نے اللہم انی احبہما واحبہما واحب من یحبہما اللہ جڑا انہاں دوواں نال محبت کردا ہے اللہ تو دے نال محبت کر اللہ جڑا انہاں نال پیار کردا ہے اللہ تو دے نال پیار کر آقا فرماندے نے اللہ انہاں دوواں نال میں بھی محبت کرنا وا اللہ تو بھی انہاں نال محبت کر اللہ حسن و حسین نال میں پیار کرنا اللہ تو بھی انہاں نال پیار کر اور اللہ سونیا جڑا انہاں نال محبت کردا ہے اللہ تو دے نال بھی محبت کر اللہ تو دے نال بھی پیار کر حضرات محترم جڑی گل میں دسنا چاہنا وا حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہما او عظیم شخصیات نے او میرے نبی دے نواسے نے جنہاں نال اللہ بھی محبت کردا ہے اللہ دا رسول بھی محبت کردا ہے تے جڑا حسن و حسین نال محبت کردا ہے میرا اللہ اس بندے نال بھی محبت کردا ہے محبت کریا کرے نال پیار کریا کرے نال اللہ اللہ توجہ کریا جے غور کریا جے کون حسنین کریمین نے کون حضرت حسن تے کون حسین نے رضی اللہ تعالیٰ عنہما توجہ کریا جے ترمذی شریف دی روایت حضرت عبداللہ بن عباس فرماندے نے نبی پاک نے انج کر کے حسن نو اٹھایا حسین نو اٹھایا بازار چ جا رہے نے اللہ اللہ تے ایک بندہ کھڑا کہ کہندا سواری کڈی لائے سواری کڈی لائے نبی پاک نے اپنے کندھیاں تے اپنے نواسیاں نو جنتی شہزادیاں نو علی دے لفتے جگر نو فاطمہ دے نور نظر نو اٹھایا ہے تے اگوں بندہ ویکھ کے کہندا ہے او یارو ویکھو تے صحیح نا حسن و حسین دی سواری کڈی لائے سواری کتنی اعلی میرے آقا بولے آپ نے لب کھولے آپ نے موتی رولے آپ فرماندے نے اللہ دیا بندیا جے سواری آلائے تے سوار بھی بڑے آلہ نے سوار بھی بڑے آلہ نے سواری آلائے تے سوار بھی بڑے آلہ نے کون حسن تے حسین سنیا جیتے آنال حضرت جناب مولا علی رضی اللہ تعالی عنہ مولا دا مینا دوست اللہ اللہ نبی پاک نے فرمایا جیڑا علی دا دوست ہو میرا دوست ہے جیڑا میرا دوست ہے علی دا دوست ہے اللہ اللہ توجہ کریا جی حضرت علی آپ فرماندے نے کائنات دے لوگوں اینج کر کے جناب حضرت علی المرتضیٰ خود فرما رہے نے مسند احمد کی روایت فرماندے نے میرا بیٹا حسن رضی اللہ تعالیٰ عنہ سار تو لے کے سینے تک اپنے نانے ورگائے سار تو لے کے سینے تک اکھاں حسن دیا نبی پاک جیسیاں ہونٹ حسن دے نبی پاک جیسے زلفاں حسن دیا نبی پاک جیسیاں گردن میرے نبی جیسی رخسار میرے نبی جیسے ہونٹ میرے نبی جیسے داڑھی مبارک میرے نبی جیسی حضرت علی فرماندے نے میرا بیٹا حسن سر تو لے کے سینے تک میرے نبی جیسا ہے اپنے نانے جیسا ہے فاطمہ دے ابو جیسا ہے اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سینے تو لے کے پیرا تک نبی پاک جیسے نے اللہ اللہ حسین دا چلنا نبی پاک جیسا حسین دا ٹرنا نبی پاک جیسا حسین دا بیٹھنا نبی
نبی پاک جیسا، حسین دا اٹھنا نبی پاک جیسا، حسین دی چال ڈال جسامت اور قد کاٹ نبی پاک جیسا۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے کائنات دے لوگو حسن تے حسین دونوں بھرا کھڑے ہون اپنے نانے دی تصویر باندے، اپنے نانے دی بولو تصویر باندے نے، فوٹو کاپی باندے نے۔ اللہ اللہ جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی باندیے، جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی باندیے، جے رل کے کھلون دوویں برا، جے رل کے کھلون دوویں برا تے نظیر نبی دی بندی ہے۔ کردار بنا نے ورگائے، اظہار بنا نے ورگائے، کردار بنا نے حسن حسین دا کردار بنا نے ورگائے، اظہار بنا نے ورگائے۔ ویکھو گنڈ لا کے جے نونا تو تنویر نبی دی بندی ہے، جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بندی ہے۔ بڑی پیاری گل صاحب دل نے کی ہے، ماں پاک خدیجہ تے باپ نبی، پت حسن حسین تے شوہر علی، ماں پاک خدیجہ تے باپ نبی، پت حسن حسین تے شوہر علی، جس زاویے نال وی ویکھ لو، جس زاویے نال وی ویکھ لو تطہیر نبی دی بندی۔ انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جوڑی رل کے کھڑے جے زہرا دی تصویر نبی دی بندی ہے، جے رل کے کھلون دوویں برا تے نظیر نبی دی بندی ہے۔ آؤ نا توجہ کریا جے، غور کریا جے، کون حسن تے کون حسین رضی اللہ عنہما۔ حضرت ابو ہریرہ فرماندے نے عشاء دی نماز دا وقت تے کیڑی نماز دا، اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا دے۔ عشاء دی نماز دا وقت دے نبی پاک عشاء دی نماز پڑھا رہے ہیں تے سیدہ فاطمہ نے اپنے لفتے جگرانو کر کے نبی پاک دی مسجد بھیجے آئے، اپنی شہزادیاں نو بھیجے آئے۔ حضرت حسن تے حسین مسجد نبی چ آئے نا، کھیل رہے نے، کھیل دے میرے نبی سجدے چ پے ہوئے نے، آپ دی کمر مبارک تے چڑھ جاندے نے، آپ دی پشت مبارک تے چڑھ جاندے نے، کھیلن لگ پیندے نے، پیچھے صحابہ بھی نماز میں پڑھتے نے۔ اللہ اللہ میرے آقا جماعت کروا رہے نے، میرے نبی نے نہ نواسیاں دی محبت اندر انہاں دے پیار دی وجہ کر کے سجدہ لمبا کر دیتا ہے، سجدہ لمبا کر دیتا ہے کہ میرے نواسے میری کمر تے چڑھ گئے نے، میری پشت تے چڑھ گئے نے، کھیل دے پینے، چل چٹ کھیڑی لین، چٹ کھیڑی لین۔ اللہ اللہ تے جدو نماز تو فارغ ہوئے نا، صحابہ کہندے نے سونیا خیر سی اج سجدہ لمبا کر دیتا سی، اسی سمجھیا کتے وحی دا نزول ہو رہا ہے، اسی سمجھیا کتے تہاڈی روح پرواز ہو گئی ہے۔ اللہ اللہ گل کی ہے سونیا سجدہ لمبا کیوں کیتا سی، گل کی ہے آقا فرماندے نے میرے صحابہ جدو میں سجدے دی حالت اندر گیا ہاں، میرے نواسی آ گئے، جنتی شہزادے آ گئے، میری فاطمہ دے لفتے جگر آ گئے، میرے علی دے نورے نظر آ گئے، آ کے میری پشت کھیڑن لگ پے۔ اور میں کیا انہاں دے کھیل اندر خلل نہ پاواں، میں کیا چل چٹ کھیڑ
کھیڈنا چاہتے ہیں کھیڈ لین. میں حسن تے حسین دے کھیلن دی وجہ کر کے سجدہ لمبا کر دیتا ہے. اور میرا نبی حسن حسین دا خیال نماز اندر بھی کردا ہے. اور نماز اندر بھی کردا ہے. میں تینوں دسنا چاہنا میری محبت ویکھ میرا پیار ویکھ. میں بھی نماز پڑھنا وا تے میرا خیال حسن تے حسین اندر ہوندا ہے. تساں کہنا دلیل کی ہے؟ اسی نماز پڑھنے آ تے اسی پڑھنے آ اللہم صلی علی محمد وعلی آل. پڑھ لو آل محمد. آل دی اندر میرا حسن بھی ہے, آل اندر میرا حسین بھی ہے. اور میں کہنا میری وہ نماز نماز نہیں, میری وہ دعا دعا نہیں دی اندر میں حضرت حسن دا نام نہیں لے لیندا, حضرت حسین دا ذکر نہیں کر لیندا. میری نماز اندر خیال حسن اندر, میری دعا اندر خیال حسین اندر. اللہ اللہ پیار کریا کر, او انہاں دا خیال کریا کر, انہاں نال محبت کریا کر, انہاں نال پیار کریا کر. انہاں نال پیار صحابہ نے کیتا ہے, انہاں نال پیار میرے ابو بکر نے کیتا ہے, انہاں نال پیار میرے عمر نے کیتا ہے. سنیا جے دھیان نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عصر دی نماز پڑھا کے نکلے نے. آپ دا جناب دور خلافت حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بھی نال نے. اللہ اللہ تیج کر کے آ رہے نے رستے دی اندر مدینے دی گلی اندر. حضرت حسن بچیاں نال کھیت دے پے نے. میرے ابو بکر نے حضرت حسن نو اٹھایا کندیاں تے بٹھایا ہے تے کہندے نے پیاری علی حسن مینوں بڑا ہی پیارا لگدا ہے, حسن نال مینوں بڑی محبت ہے. تے سچی دساں علی سونیا حسن تیرے ورگا نہیں, حسن تیرے ورگا نہیں, حسن تے اپنے نانے محمد ورگا ہے صلی اللہ علیہ وسلم. علی سونیا حسن تیرے ورگا نہیں, اپنے نانے محمد ورگا ہے صلی اللہ علیہ وسلم. میرے محترم بھائیو صحابہ نے پیار کیتا, ابو بکر نے پیار کیتا, میری عمر نے پیار کیتا. حضرت عمر دا دور خلافت آپ نے جناب یمن وچوں کپڑے آئے نے بچیاں اندر تقسیم کیتے, صحابہ دے بچیاں تے تک کپڑے ونڈ چھڈے نے. حضرت حسن تے حسین رہ گئے تے میری عمر نے پتہ کی کیتا ہے, فرمایا گل سن لو لوگو, حسن حسین نو میں کپڑے آپ نہیں دیتے کیونکہ ایک کپڑے نہ دے شان شیار نہیں سن, میں سوا کے نام کپڑے نہیں دیتے. اور قاصد بلایا انہوں یمن بھیجیا, سونیاں پوشاکاں منگوائیاں نے تے لے آ کے حسن حسین دے گلاں دے اندر پا دیتیاں. فرمایا العانا, عمر فرماندے نے لوگو ہون میں خوشاں ہون میں راضیاں. شان شیار حسن حسین دی شان شیار جیسے کپڑے ملے نے تے انہاں دے گلاں چ پا دتے نے. ہن میں راضیاں ہوں میں خوشاں, محبت کیتی ہے میرے عمر نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں حسن نو ویندے کہندے او میرا سردار آ گیا, او میرا سردار آ گیا. صحابہ محبتاں کیتیاں تو نہیں محبت کریا کر, میرے نبی محبتاں کیتیاں تو نہیں محبت کریا کر. آؤ اینڈ دیاں باتاں کریے تے بات مکائیے. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. ابو داؤد دی روایت حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول بیان کردے نے, جمعہ دا دن میرے نبی مسجد نبی چ جمعہ پڑھا رہے نے, صحابہ نو خطبہ دے رہے نے تے دوران جمعہ دوران خطبہ ادھر حضرت حسن آ گئے نے, حضرت حسین آ گئے نے رضی اللہ عنہما. سیدہ فاطمہ نے پیار کیتا ہے, تیل سے لگایا کنگھی کیتی سرما ڈالیا اور سرخ رنگ دے جناب جبے پہنا دیتے نے, کرتے پہنا دیتے نے. فرماندیاں نے پترو اوے میرے شہزادے جاؤ اپنے نانا محمد پیچھے جمعہ پڑھ کے آؤ. ماں فاطمہ دی سیرتوں حسنین کریمین دی عظمت شان تو پتہ ہے چلدا ہے. حسن حسین مسجد جاندے سن, ساڈے بچیاں نوں بھی مسجد جانا چاہیدا ہے. نماز پڑھنا ہے بچیاں نوں نال لے کے آیا کر, جمعہ پڑھنا ہے بچیاں نوں نال لے کے آیا کر. اے ساڈی پنیری ہے, اے ساڈی
پنیری ہے اج اسی مسجداں چ نہیں لے کے آواਂਗੇ جدوں اسی تر جاواਂਗੇ مسجداں خالی ہو جان گیاں انہاں تے دل لگاؤ مسجداں دے نال بچیاں نوں مسجد دے اندر لے کے آیا کرو تے بابا جی بچے نوں جھڑکنا بچہ مسجد چ آ جائے جھڑکنا بچے مسجد چ آن گے مسجد دے اندر جدوں ہن بچے نے نا بچیاں دی نیکی برائی نہیں لکھی جاندی تے جے ہن بچے آن گے بچیاں دی عادت بن جائے گی جدو بالغ ہو کے مسجد جان گے بچیاں دی عبادت بن جائے گی بچیاں نوں مسجد چ لے آیا کرو اللہ اللہ سیدہ فاطمہ نے اپنی شہزادیاں نوں بھیجیا ہے تے میرے آقا جمعے دا خطبہ ارشاد فرما رہے نے ویکھیا کیے میرا حسن کدی اٹھدا ہے کدی ڈگ پیندا ہے میرا حسین کدی اٹھدا ہے کدی ڈگ پیندا ہے سرخ داری دار کرتے پہنے نے لمبے لمبے قمیض نے اللہ اللہ تے تھوڑیاں عمراں نے لڑکھڑا پیندے نے ڈگ پیندے نے تے مجمع دے اندر دیگر صحابہ بیٹھے ہوئے نے آپ نے نہیں فرمایا ابو بکر اٹھی یار میرے نواسیاں نوں پڑھے آپ نے نہیں فرمایا عمر اٹھی یار میرے نواسیاں نوں پڑھے اے نہیں فرمایا عثمان اٹھی میرے نواسیاں نوں پڑھی علی اٹھی میرے نواسیاں نوں پڑھی اے میرے بلال اٹھی میرے نواسیاں نوں پڑھی نا نا میرے نبی نوں ویکھو تے سائی نا کنی محبت ہے حسن دے نال کتنا پیار ہے حسین دے نال آقا نے منبر چھڈ دتا ہے خطبہ بھی چھڈ دتا ہے منبر بھی چھڈ دیتا ہے جمعے دا خطبہ بھی چھڈ دیتا ہے آپ سرکار منبر تو نیچے اترے نے حسن نوں بھی اٹھا لیا حسین نوں بھی اٹھا لیا سینے نال لایا تے منبر نے بٹھا دیتا ہے سجے حسن نوں بٹھایا کھبے حسین نوں بٹھایا تے آقا قرآن دی آیت پڑھ کے فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ میرے سیابا اللہ نے قرآن اندر سچ فرمایا ہے تہاڈا مال تے تہاڈی اولاد تہاڈے لیے فتنہ ہے تہاڈے لیے آزمائش ہے آ دیکھو نا میرے نواسی آ رہے چن میتھوں برداشت نہیں ہویا میتھوں صبر نہیں ہویا میتھوں دیکھیا نہیں گیا میں انہاں نوں اٹھا کر کے ایتھے بٹھا لے آئے اللہ اللہ نبی پاک فرماندے نے میرے شہزادے نے میں انہاں نال محبت کرنا وا پیار کرنا شام کوٹیا جڑی گل میں دسنا چاہنا میرا عنوان ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت اور شان اوے اس تو وڈی عظمت تے شان کی ہو سکتی ہے جگاں دے پیر رب دے حبیب شیما دے ویر بدر منیر پوری کائنات دے پیر نے جمعے دا خطبہ بھی چھڈ دیتا ہے منبر بھی چھڈ دیتا ہے کدی خاطر حسنین کریمین دی خاطر محبت کر تو انہاں نال پیار کر تو بھی انہاں دے نال اللہ اللہ توجہ کریا جے مسند احمد دی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی نبی پاک دے نال دیگر صحابہ بھی نال نے اسی جا رہے ہیں کسے سفر تے جا رہے ہیں جدوں سیدہ ماں فاطمہ دے گھر دے دروازے کو گزرے نا تے حضرت حسنین کریمین دے رون دی آوازاں آ رہیاں نے حسن تے حسین دے رون دی آوازاں آ رہیاں نے نبی پاک رک گئے آپ نے آواز دی بیٹی فاطمہ گل کی ہے میرے نواسے کیوں رو رہے نے جمتی شہزادے کیوں رو رہے نے دسیا گیا جی گھر دے اندر دانے بھی کوئی نہیں آٹا بھی کوئی نہیں انہاں نوں بھوک لگی ہے پیاس لگی ہے تے سونیا مشک اندر پانی بھی کوئی نہیں اے بھوک تے پیاس دی وجہ تو رو رہے نے آقا فرماندے نے سیابا اپنی مشکاں چ پانی چیک کرو کسے کول پانی ہے تے پانی دیو نا میں اپنے نواسیاں نوں پلانا ہے سیابا مشکاں ویکھیاں پانی نہ ملیا سارے سیابا کول پانی کوئی نہیں تے میرے آقا ویکھیا نا حضرت حسن پیار دی وجہ تو تڑپ رہے نے حضرت حسین پیار دی وجہ تو رو رہے نے آقا فرماندے نے فاطمہ بیٹی اے پردے دے نیچےوں مینوں میرا حسن پکڑانا سیدہ فاطمہ نے پردے دے تھلیوں حضرت حسن پکڑائے میرے آقا نے متھا چومیا سینے نہ لایا ہے تے میرے نبی نے اپنی زبان مبارک حسن دے منہ اندر پا دیتی ہے حضرت حسن میرے نبی دی زبان چوسی جا رہے نے اپنی پیاس بجائی جا رہے
میرے نبی کو انہاں دا پیاسا رہنا برداشت نہیں ہویا بعد وقتاں نے 3 دن پانی بند کیتا کربلا دے اندر اوئے میرے نبی کو انہاں دا پیاسا رہنا برداشت نہیں ہویا کٹنا کیویں برداشت ہوئے گا اللہ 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 انہاں ظالماں نوں نیست نبود کرے اللہ انہاں نوں قیامت تک غرق کردا رہے اللہ تعالیٰ انہاں نوں سخت سخت سزا دے جنہاں نے حضرت حسین تے ظلم کیتا ہے پانی بند کیتا ہے توجہ کریا جے غور کریا جے جدو حضرت حسن چپ ہو گیا انہاں دی پیاس بجھ گئی آقا فرماندے نے بیٹی حسین مینوں پکڑا میرے نبی نے حسین نوں پکڑیا حسین دے منہ اندر اپنی زبان مبارک ڈالی کیڑی زبان لا تحرک بہی لسانک لتعجل بہ او زبان اپنی مرضی نال حرکت کر دی نہیں کر دی میرے نبی دا لعاب میں حضرت حسین چوسی جا رہے ہیں پیاس بجائی جا رہے ہیں کیڑا لعاب ہے جیڑا علی دی اکھاں دے اندر پیا ہے مرضاں بھی مک گئیاں درداں بھی مک گئیاں کیڑا لعاب ہے جیڑا ابو بکر دی ایڈی تے لگیا ہے سب دا زہر بھی مک گیا ہے تے جناب زہر دا اثر بھی ختم ہو گیا درد بھی مک گئی ہے کیڑا لعاب ہے جیڑا جعفر دی ہانڈی چ پایا ہے تھوڑا جا آٹے چ پایا ہے 1400 دا لشکر رج جاندا ہے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں او لعاب سنین کریمین چوس چوس کے اپنی پیاس بجا رہے ہیں اللہ اللہ برکت والا لعاب رحمت والا لعاب شفا والا لعاب سنیا جے دیان لال کون سنین کریمین نے رضوان اللہ علیہ مجمعین حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما انہاں دے متعلق نبی پاک نے فرمایا ہما ریحانتایا من الدنیا فرمایا لوگو حسن بھی میرا پھول ہے تے حسین بھی میرا پھول ہے میں انہوں سنگ کے خوشبو محسوس کرنا اے اسی پھول سنگنے کملی والا حسن سنگدا سی حسین سنگدا سی اتنا پیار سی میرے نبی نو حسن نال اتنا پیار سی میرے نبی نو حسین نال اینڈ دی بات کرا کہ اپنی بات نو مقاما حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ترمذی شریف دی روایت نبی پاک فرماندے نے آج رات میرے کو ایک ایسا فرشتہ آیا ہے جیڑا آج تو پہلے زمین تے کدی نہیں سی آیا جیڑا آج تو پہلے کدی بھی میرے کول نہیں سی آیا اس فرشتے نے اللہ کو اجازت منگیاں نے اللہ سونیا میں مدینے جانا چاہنا وا تیرے نبی نو سلام پیش کرنا چاہنا وا اللہ نے اجازت دے دتیاں اللہ فرماندے نے فرشتیا زمین تے جانا ہے مدینے جانا ہے میرے محبوب کو جانا ہے تو سلام پیش کرنا ہے نالے میرا پیغام پیش کرنا ہے اس فرشتے نے آ کے میرے نبی نو سلام پیش کیتا ہے نالے میرے پیغمبر نو پیغام پیش کیتا ہے پیغام کی پیش کیتا ہے سونیا اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا چھڈیا ہے تواڈے نواسے حسن و حسین نو اللہ نے جنتی نوجواناں دا سردار بنا چھڈیا ہے اللہ اللہ گل مک گئی ہے اوے جوڑ نہیں میرے نبی دے حسنین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا سبب نے قلب دے قرار چین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا ماں فاطمہ تے بابا مرتضیٰ ہے توجہ ماں فاطمہ تے بابا مرتضیٰ ہے نانی ختیجہ ہے تے نانا مصطفیٰ ہے نانی ختیجہ ہے تے نانا مصطفیٰ ہے مثل نہیں کوئی اینا دے رہن سین دا مثل نہیں کوئی اینا دے رہن سین دا سبب نے قلب دے قرار چین دا جوڑ نہیں میرے نبی دے
دے حسنین دا سونے نے انہاں نوں لعاب چسایا ہے سونے نے انہاں نوں حسنین رضی اللہ تعالی عنہما سونے نے انہاں نوں لعاب چسایا ہے منبر تو نیچے اتر کے سینے نال لایا ہے منبر تو اتر کے سینے نال لایا ہے الگ ہے انداز انہاں دے اٹھن بین دا الگ ہے انداز انہاں دے اٹھن بین دا سبب نے قلب دے قرار چین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا تے بڑی پیاری گل ہے سید حسین تے حسن بھی نرالا ہے سید حسین تے حسن بھی نرالا ہے ربانی سے لئی ناتا جے آلائے سجادے سے لئی یارو ناتا جے آلائے اے سن سکون آقا دے نین دا اے سن سکون آقا دے نین دا سبب نے قلب دے قرار چین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا نبی پاک نے انہاں نال محبت کی تھی انہاں نال پیار کیتا اے نبی پاک دے نواسے انہاں دی عظمت بڑی ہے انہاں دا شان بڑا ہے انہاں دے مقام نو سمجھنا چاہیے اے نہیں کہ حضرت حسن نو بندہ انہاں نو بیان نہ کرے تے حسین نو بیان کرے نہیں نہیں نا انصافی ہے جنہ شان حسین دا ہے اونا شان حسن دا ہے جنہ شان حسن دا ہے اونا شان حسین دا ہے میرے نبی دی ایک سچی آکھے ایک کھبی آکھے دونوں برابر دا پیار کیتا ہے لہذا اہل ایمان بھی انہاں نال برابر دا پیار کرنا چاہیے اللہ کی دعا ہے جو باتاں بیان کیتیاں اللہ مجھے توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ